یار اللہ جانے قدر پانی دا یار مچھلی جانے تے یا جانے مرغابی قدر کبھی دا یار اللہ جانے تے یا جانے اصحابی قدر نبی دے یارہ گل پوچھ نبی علیہ السلام دے یارہ گل پوچھ جڑے نبی سے رلے ستے پہ تو اللہ دے پاک خلیل نے فرمایا بے شک میرا بے نیاز اللہ دے خلیل جلے سدا مرغا موڑ دینا مرغم دینال سرڑی دینال ٹچ ہو گئی اللہ فرمائے ڈہنگی دے وے تو آڑے ذکر دینال اے مانوش تھے انہاں نال محبت تھائیے آج تسا سڈے جویں نہ تے تھڑا لے دان سارا لے دان ایویں میرا رب جیویندا ہی ہاں ول میرا رب مریندا ہی ہاں ول مرن دے بعد قبر دے وچ سبحان اللہ دعا منگو اللہ کریم جل شانو جڑا قبر دے وچ ونجو اللہ کرے قبر دے وچ بعد وچ ونجو نبی دی جلوہ کرے پہلے ہو وجے غلامہ کے قبر میں سرکار آئیں تو میں قدموں پر گروں فرشتے مجھ کو گر اٹھائیں تو میں ان سے یوں کہوں ان کے پایہ ناز سے میں اے فرشتو کیوں اٹھوں مر کے پہنچا ہوں یہاں اس دل ربا کے واسطے سجدہ کرنا ہے تو یوں کر سر ہو سجدے میں دھرا سر خدا کے واسطے دل مصطفیٰ کے لیکن پیارے دوستو اللہ دے پاک خلیل سیدنا ابراہیم خلیل اللہ علیہ نبینا علیہ السلام دی اللہ کریم سنت مطہرہ دے عمل کرن دی شکوں تو حق کو دے میں کو توفیق عطا فرماوے اللہ کریم ساڑھے اس ادارے کو دن دگنی رات چگنی اللہ کریم ترقی عطا فرماوے محبت اللہ کو چاہ آمین جڑے دوست احباب بیٹھے ہو اس ادارے دے نال تو ہاڑا ہر احباب دا جنہیں تشریف گھنے ہو جو کچھ دل دی وچ توڑے کافی دیر ذکر خیر سنے تساں مدرسے دی خدمات دے بارے وچ تساں محبت دے نال تعاون چ فرماؤ دے بعد انشاءاللہ سلام اور دے بعد ختم شریف محفل میں جاری ہو سارے کے سن تساں اب کوئی بھی